ہاں، آہ کی اے؟ جے میں تہاڈے نال سونے والی کار نہ کیتی تے میرا نام سلیم سیانا کوئی نہیں اے۔ تسی مینوں پیسے نہیں نا دیندے نے۔ ہن مڑ سلیم سیانے دا وی ذہن کوئی پاگل نہیں، چبا سلیم سیانا نہیں اے۔ جے میں تہاڈے نال عذاب نہ بنایا نا تہاڈے بھا دا، تہانوں میں ذلیل کیتا، تے میرا نام سلیم سیانا کوئی نہیں۔ اج اک واری آؤ سہی۔ ٹینشن نہ لو۔ تسی اک آونا اے تے مڑ تہاڈے نال میں گل کرساں۔ اوئے سلیم، کی ہویا؟ سلیم، کی ہویا؟ میں تاں ڈر گیا سوں، میں آکھاں کھنوٹی پیا، بے ہوش تاں نہیں ہویا پیا۔ کی ہویا؟ ہاں؟ کی ہویا؟ پھپھی آ گئی اے۔ او نو! آکھدی نہیں، شانی آ۔ پھپھی آ گئی اے۔ اوئے اکھاں نوں کی ہویا یا، ادھے غور نال ویکھ۔ پھپھی اے۔ آ پھپھی نہیں اے، شانی۔ او کی ہویا ای؟ پھپھی آ گئی اے۔ اوئے میں شانی آیا، ویکھو۔ توں پھپھی اے۔ اوئے شانی آ میں، تینوں کی ہو گیا؟ توں آؤں اے؟ آؤں اے پھپھی؟ ہویا کی ای؟ اینوں کی بنیا؟ چنگا بھلا بندہ، اینوں دسدا نہیں پیا، مینوں پھپھی آکھی کھڑا، چول جی نہ ہووے۔ ڈبے میں ڈبہ، ڈبے میں کھجور۔ تسی میرا بالی بچہ، میں تہاڈا حضور۔ آ گئی اے۔ پتہ نہیں اینوں کنجر نوں کی ہو گیا اے، کیویں عجیب جیاں گلاں کردا پیا۔ مینوں لگدا اے ایندے کوئی ذہن نوں مسئلہ بن گیا۔ ہاں، پاگل ہو گیا، اینوں چاٹ ٹھوک۔ اے کوما چ گیا ای، اینوں چاٹ ٹھوک۔ پھپھی آ گئی اے۔ پھپھی آ گئی، مینوں ماری جاندی اے پھپھی۔ اوئے بھراوا۔ اے پھپھی۔ اوئے۔ اے چاچا۔ اے چاچا۔ اوئے، اینوں چھڈ دے۔ اوئے، اینوں چھڈ دے۔ او چک پیا کر کنا۔ اوئے، آ اے۔ ہلکے چک مارے، لا ماس نہیں لیا سی۔ اب لگیا تینوں او چک چک کر کایا، مینوں لگدا ہلکا ہویا کہ جا ڈاکٹر نوں سد کے لیا۔ جلدی جا، جلدی آویں۔ توں آنا اے۔ او چنگا بھلا وے۔ توں آنا اے۔ اوئے آیا تے بیٹھا۔ توں آنا اے۔ اوئے ہٹ۔ آئیں گی، چھائیں گی، دھوپ لے کے آئیں گی، آئیں گی پھپھی، توں آئیں گی۔ پھپھی آ گئی اے توں۔ پھپھی، پھپھی، پھپھی۔ اوئے آ ویکھ، اوئے آ ویکھ۔ پھپھی۔ اوئے آ ویکھ۔ توں پھپھی اے۔ او میں یا پھپھی۔ پھپھی۔ آ، لگ، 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 لگ۔ آئے ربا، اینوں کی ہو گیا؟ آ کی بنیا اے؟ اے پھپھی آ گئی، پھپھی کدھر گئی؟ پھپھی۔ اوئے کی بنیا اے؟ آئے، کوئی، کوئی کتا۔ باہو ہی نہیں آ، چنگا کی ہویا، اللہ کر کے بے ہوش ہویا تے کدھرے کوئی سکون لبھیا، میری تے جان کھادی گیا، باہو کتھے رہ گیا۔ آ لعنتی پھپھی دا ناں لئی جاندا، پھپھی تاں ساڈی عمراں دی لگی گئی، اوندیاں تاں ہڈیاں ہی گل گئیاں سن۔ مینوں لگدا ایندے پھپھی دی روح آ گئی اے۔ تے مینوں مار مار تباہ چا کیتا۔ ٹری آ، ٹری آ۔ کلینک کھولنا اے جا۔ السلام علیکم۔ وعلیکم۔ ڈاکٹر صاحب، ساڈے نال چلو۔ کی ہویا؟ میرے بھائی دا نا پیٹ پھل گیا۔ او نو! کرو نا، تسی کلینک تے سدھا آ جاؤ، میں کلینک تے جاندا پیا، اگے 10 وج چکے ہن مینوں۔ او چل نہیں سکدا۔ بلو۔ میں نہیں، شاید آپاں دے جاون نال شاید او بچ ہی جاوے۔ میں نہیں، تھوڑی جہی دیر تک گئی ہوئی کھلتی، آپ ہو لویے۔ ٹھیک ہو گیا، چلو مریض او انج لگ رہیا جیویں نا اوہنوں کوئی نا 11واں مہینہ ہے۔ اوہنوں مینوں شک لگدا ہے وی قبضی ہو گئی۔ او نو! بکواس توں نہ کر، بندیاں نوں کدی 11واں مہینہ ہویا، گل کرنی بہن میری۔ ہاں، ایہہ تے گل تیری صحیح ہے۔ توں چل کوئی گل نہیں، بندہ بھل ہی جاندا۔ جنی گل تینوں دسی ہووے، اونی کیتے کر۔ نہیں، میں ایہہ تینوں گل کر رہی ہاں، تینوں تو تھوڑا جیہا گھٹ سنیجے، میں کہندی پئی آں بھئی اوہنوں قبضی ہووے گی۔ باجی چلو، میرا بھائی مر جاسی۔ 11واں مہینہ۔ نہیں ہویا 11واں مہینہ، کہہ رہی، میں کہہ رہی قبضی۔ چل باجی۔ چلو ٹرو۔ ڈاکٹر صاحب آؤ، اوندا تاں ڈھڈ کی، اوندا تاں ایڈا ڈھڈوڑ ہویا پیا، جلدی آ جاؤ، پھٹو اے۔ ڈاکٹر صاحب آ جاؤ۔ چلنے آں۔ بیمار پیا تے او اودے میرے میں آہنا پہلے تیرا نا علاج کراں دماغ۔ کی گل کر، کی ہویا کی؟ مزید بہوں بیمار پیا تے او اودے پہلے میرے نال چل۔ ہن بلو ادھر جانا کہ ادھر جانا؟ جیہڑا مریض سیریس ہے، اوندے لئی پہلے چلے جانے، جیندی تھوڑی جہی صحت ول ہے، اوندے لئی فیر جاندے رہواں گے۔ بلو۔ ہاں جی۔ او تے چلو بولدا پیا، او تے ایڈا مسئلہ کوئی نہیں، دماغی کوئی مسئلہ بن گیا ہونا۔ ہاں۔ پہلے آ باجی الے چلیے، کیونکہ بندہ سیریس ہے، کتے ڈھڈ نہ پاٹ جاوے غریب دا۔ چلو جدے تسی جانا، پہلے تے تسی ڈاکٹر وڈے نے۔ تسی لیٹ کر جا کے گیا نا، پھٹ میرے بھرا دے ڈھڈ تے میں تہانوں پرچہ کرا کے اندر چ کرانا نے۔ اتنا مرے ٹکر دین بلو نا۔ تیرا خانہ خراب ہووے، توں چگلاں پیا مرینا کہ میں پئی مرینی؟ اور باجا میں۔ چلو۔ ٹور۔ او موبائل ہی ڈیگ چھڈیا اے میرا۔ تے میں تینوں لون آئی آں کہ ٹوریا۔ چل بلو، آ جا بھائی۔ اسی ہسپتال دے ایڈے وڈے ڈاکٹر آں تے مریض سانوں چگلاں ٹکردیاں نے، ساڈے کول ہر شے وی ڈیگ چھڈدے نے۔ آ چل، چگلاں جوگے آں۔ ہاں؟ سیریس ہویا پیا بلو۔ او ذلیل، کی کیتا ای؟ میں نا کدے تے مردہ اوئے مائے۔ مینوں وی ایویں ہی لگدا ہے۔ اوئے مائے، مکئی دے 10 پھلکے کھادے۔ اوئے حال اوئے بندے۔ اوئے ہائے۔ بہت ہلکا ہو گیا ہے۔ اوئے ہائے، اوئے مائے، 15 پھلکے پکوڑے وی کھادے۔ ہائے، ہائے، ہائے۔ ان پرایا ڈھڈ کا آلا ہی ہے۔ اوئے ہائے۔ باجی، پہلے تے ٹمبا چا لیا، مشین نال۔ ہاں، ٹمبا چک لیا۔ بہت کول رکھیا، میں کہ ٹر وی سکدا نہیں۔ موبائل میرا۔ آئی سدھا اوئے۔ ہائے۔ ہائے، سدھا۔ اوئے۔ ڈاکٹر صاحب نے تے بم ہی سٹ دتا۔ اوئے ہوئے ہوئے۔ میں ذلیل ہویا پیا، میں بے ہوش ہویا پیا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اے بھائی، باہروں دھک کے آیا، پتہ نہیں کی کھادا سو، سارا کوارٹر وچ ترکایا سو، باہروں ویہڑا وچ ترکایا سو، تیرا خانہ کھا۔ آئی، اوئے ڈاکٹر صاحب، اوئے میں 15 پھلکے، اوئے دیگچہ ساگ دا، نال 15 سموسے، اوئے 5 من جلیبی کھادی۔ انہیں اتنا کھادا ہویا ہے۔ ایندا ڈھڈ پاٹنا ہی ہے، پھلنا ہی ہے۔ یہ پاگل انسان، پیٹ تاں آہدا ہے نا۔ ذلیل اینا کچھ کھا گیا، بندہ نہیں کھا سکدا۔ اوئے ہوئے، توبہ، توبہ، اج ذلیل نال میں کر لینا، توں مشین تے لا۔